الہی بے کے یا سبحان اللہم صلی علی محمد وآل محمد پاک اللہ واسط پاکزار دا واسط پیارا مالک سادات دے پاسدار شیا تمام مومنین مومنات دا دعایا میں نہ چیز سمیت میرے بیرام ملوک نوری مالک اللہ اپنے دربار سے ملوک نبول فرما خالق اللہ ہر مومن بلا اللہ واسط القضا فرما مالک اللہ ہر شریف عزت محفوظ فرما خالق اللہ جو مومن مومنات بیماری شفائی کاملہ عطا فرما مالک اللہ بانیان میدہ جتنے لگائے کہ جڑے پانی جان کو پردہ کر کے خالق پاک ذکر و ثواب و نظر و فرقت کو پہنچا مالک اللہ او جہیں او ویڑے او دھرتیاں تا قیامت کے مدہم آباد رہنے جس طرح مظلوم کربلا دا پاک ذکروں دے خالق اللہ لکھاں دیکھا دعا سر زمانے دے ہاتھی تیرہ پر آقا دور فرما اس قابل بنا سب امام دی زیارت کر سکی اللہم صلی علی محمد وآل محمد پاکان دے پاک ذکر دی قبولیت واسطے بلندر صلوات وارث زمانہ دی آمد واسطے بلندر صلوات اللہم صلی علی محمد وآل محمد عام محفل عام ذکر ہے نہیں یہ کائنات دے واسطہ پاک ذکر حدیث قدسی مالک در ارشاد کیا ہوں اے محمد مصطفیٰ تے کو نہ بناوا تے کائنات دی کا شے نہ بناوا اللہ دا نبی نبیان دا سردار محمد مصطفیٰ اللہ دی وحی بغیر نہ بولنا نبی فرمائے دے پین سر پہلا بھی محمد سر درمیانہ دا بھی محمد سر آخری بھی محمد اے کائنات دے واسطہ پاک ذکر ان پاکاں دے پاک ذکر تو تے میں شامل ہے اللہ دے ملائک بھی شامل ذکر دے وارث بھی موجود پاکاں دے پاک ذکر آمن دا بہک بولن دا سا سا گنن دا پاک ذکر پڑھاون دا پڑھن دا تے تو تے میں کو آجر دا پاک کو ملے لکسی جنہ تو تے میں دنیا تو منتقل تھی کریو جی دنیا تے ویسے مومن مردانی مومن دا تیندہ انتقال سادات کرنن پردہ جنہ تائیں تے میں دنیا چھوڑ کے قبر دے جمعنا ہے کائنات دے امیر اللہ دے ولی نبیان دے ناصر میرے آقا امیر کائنات علی علیہ السلام دی کرسی جنہ تیرے تے میرے سران دی علیہ پاسوان لگنی ہے ولدے کتے میں کو پتہ لگنا ہے پاک ذکر سے بہن کے بولن دی قیمت کتنی ہے ہر مہلس پاک دی ابتدا دے وچ عادت سمجھ کے نہیں بلکہ عبادت سمجھ کے کائنات دے ہاتھی کائنات دے رابر جائیں آقا دی توت میں ریت امام زمانہ نشان اور آمد دی ربیت کریں درانا میں پیادہ خیر اللہ باواد بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد خیر العمل دان عبارت قبول کر یعنی دعا برائے زیارت قبول کر اگوہ دے مجلس کرائی مومنہ مجھے آقا حسین علیہ السلام دی آقا میں امام زمانہ صدارت قبول کر والی وارث زمانہ دی احمد وسط بلندر صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی پرات صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی من کان بکن آدم بن الماء والدین جی سروات فرمان متبادہ جنت حسین
مصطفیٰ دا جنت حسین جنت مومنا صرف محبت حسین زمانہ صدے غریب حیران عجیب قسمت سیادہ کلو غریب سدے دن بچنا تیجے تو ریت تا چناوے جیڑا ریت دی مجبور تو کھڑا پرتا دارا بیا وزر دے آیا گھاریا پڑے تے کھڑا وچ میدان لٹاوے دارا سر غریب تا او دے جندی لاش نہ کوئی شالا کیا ڈر دی نہ رونے علاقے دے غیرت مند مومنا مدینہ محمد مصطفیٰ دا نبیاں دا سردار اپنے پاک منبر تے بیٹھے شہزاد نانے دے کولین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو سجے زانو دبایا بادشاہ حسین کو کھبے زانو دے حسین علیہ السلام دا مجھم فرمائے دے بیٹھے میں اللہ تو امیر ہے بڑی امت کو آئے دے ولیے حسین علیہ السلام دے گلتے بخصرے فرمائے دے بیٹھن میں اللہ تو غریب ہے تے اللہ دے دین دی بقا دی خاطر تے میری شریعت دی بقا دی خاطر تے رسولہ دی رسالت دی بقا دی خاطر وطن چھوڑنا ہے وادی نینوا دا جنگل جے کو ماریا بھی آدن جے کو دکت بھلا بھی آدن جے کو نینوا بھی آدن جے کو کرو بلا بھی آدن تیرے سونے بٹے شہید حسین برا شہید حسین مہمان شہید حسین تو تیرا زربانہ شہید حسین تیری بھینی دے برکے لکتے حسین بادشاہ نانے دلانو چھوڑے شبیر خاک بھائی گئے نانے دے پاس دیکھ کے فرمائے دے بیٹھے نانا غریب دی مزید برات فرماؤ علاقے لے ہوں نبیاں دے سردار دے اکھاں وزیاں پہین بجرے دے پاس دیکھ کے رو رو کے بیٹھا دے بعد شہادت تیری دے تیکا باب غلام دا گرسی سیادہ دے ایک دور معصوم دے لائے ویسن بھئی قائد آلیا دے شالا کہ ڈر بھی ماتم نہ کریں ایک دور معصوم دے لائے ویسن بھئی قائد آلیا دے سیادہ دے پاگل وچ تاک تے ہاتھ وچ کڑیاں تے ٹورا عابد شام بجرسی تیری سونی لاج میرا چان بچڑا
ملنا پیرے دگارا مویجا سڑا کیا ڈرتے نروں میں علاقے علی امدہ کا ٹردو آپ نور محل جائے پاک سیادہ بچے دیا کھورتیاں جٹیاں نہیں میں آئیے جویں جھکل پاس پانی آ گئے مری سوائر بچے دی پریشانی تے بہت ساری ایک فرمن مرل نال کیوں ڈرونا ہے کائیں روئی سیادہ علی اماں لانے دے کولیا لانے فرمائے کو زمانہ اسی مری امت تو وطن چھڑے سی وادی انہیں نواد جنگلی شہیدوں سے پاک سیدہ بچے دے گال تے بوسے دے کے رو رو کے بیٹھیا دے تیرا گال ہے لاج نبیاں دا تے تائیں گال کو وال وال چم دائے اون دے دین دے لاجا اسلام دی کج وہ ایک تائیں مظلوم دا سڑا کہ ڈر دن رو میں ایک عبادت مکمل اللہ دے نبی نبیان دے سردار محمد مصطفیٰ دا فرمانے اپنی مجلسہ اپنی محفلوں کو زینت دیو میرے بیرا علی علیہ السلام دے ذکر نہ تو میں جناب کو مولا دی شان مولا دی عظمت دے قصیدے سنوانا چاہنا جن ہدیہ صلوات پڑھو اللہم میں امتیاں سادات دی جتھی دے نوکارا میں ہاتھ جوڑ کے اپیل کیا کرنا امتحان تھوڑا مہمان بڑا دور تو سفر کر کے ہیں جڑے پیچھے بیٹھے ہو سامنے آ ونجو تھوڑے اگاں آ ونجو تو سامنے آ ونجو میں ناچے جی منا جلے بکر تو سفر کر کے آیا کیا تو مومن میرے نال ساگری دے راول پنڈی دے گردو نواب آزادار بوسو میں ناچے دا دل خوش ہو سی نا میں مومن آزادار سید بادشاہ نے دعا پہ کریں جنہوں نے ذکر اس بے کی بنیادے بیٹھے ہو سوالے جنہوں نے ذکر دے وارث کتنی دعا رہے کہ ویسے بابا دے برام صلوات اللہ اکبر یا اللہ کارے اللہ بسم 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 اللہ جے اندر دردار آئے جے اندر دردار آئے مال علی دا نعرہ کارے اللہ بغیر تشریف بغیر ولاد دے شعر سناما حلالیاں موالیاں دے ہاتھ ٹھار وجن مل کے نعرہ حیدری ایک بھی قصیدہ سادات دی عظمت سادات کو من سوچ نہیں کائنات دے وارث اے جنت دے سردار اے قبر دے وارث اے کیونکہ قبر دے مولا دی کرسی لگنی ہے جڑا سادات دا احترام کریں دے وہ اپنی عقبت سمریں دے سادات دا احترام کرنے چاہیے دے کیونکہ اللہ انہوں کو اعلیٰ بنا کے بھیجے پہنتے میں نہیں بنایا خالق اکبر انہوں کو اعلیٰ بنائے
جب ہدیہ صلوات پڑھو میں قصیدہ پاک شروع کرا اللہم شیطان دی نوکری زندگی سمار دے سیا شیطان دی نوکری زندگی سمار دے سیا شیطان دی نوکری زندگی سمار دے سیا بہارات چودہ باجو بہارات چودہ باجو بول دو نہ کوئی لگے سیا شیطان دی نوکری زندگی سمار دے سیا بغیر تشریح بغیر وضاحت شیخ سناوا حلالیاں موالیاں دے ہاں ٹھار وجن ہاں بھائی کیویں جدا آسیاں کبار جلاتے جدا آسیاں کبار جلاتے اُتا حسن ہو رہلاتے اُتا حسن ہو رہلاتے اٹھے ہونے صاحب دے آکے ملک جگہ سیا سرکار وفا دا پاک کلام اپنے گھراں تے لیندے ایو علم اسلام دا پہلے پہلے محمد مصطفیٰ دے پاک چاچے امیر حمزہ چایا ایو علم لواء الحمد سایہ میدان معاشر محمد مصطفیٰ دے ہاتھ چونے شیخ سناما ایک نیک صلاح دیوام ملنگا موالی حلالیاں دے ہاں ٹھار جامن مل کے نعرہ حیدری شیر وارث زمانہ دی شاندار جے آقا دی ریت ہیں ہر ٹائم ہر مومن ہر عزادار ہر ماتمی دعا منگ دے مولا ہون آ منگ دے نا دعا جے آقا دی ریت ہیں دعا منگ دے لیکھی سکھ دین مولا ہون آ جد ہدیہ صلوات پڑھو میں قصیدہ پاک شروع کرا اللہم بغیر
تشریف بغیر وضاحت شعر سناوا حلالیاں موالیاں دے ہاتھ ہاتھ جاون مل کے نعرہ حیدری مومن ہر مومن دی آس شیخ سناوا حلالیاں موالیاں دے ہاتھ ڈھار وجن مل کے نعرہ حیدری تھک گئی یکیاں سیادہ دے میں ول نہیں ولنا آئی شہر تمہارے دے جے آدھو قسم دباؤ اساں بھین براد میں لکھ دے لکھ میں دے ہو لکھ سارا کیا ڈرتی دنوں میں سیادہ دے میں کو سمجھ مجاور اکبر نبیدہ تیریا منت شبیر دلاؤ میری آلیہ بین آج بیرم نہیں دلالہ بین نوکارا سارا کیا جاتے مروں میں اللہ کا خواہے میرے امام اپنی ریت سے پاس دیکھ رو رو کے کھڑا ہے میں بھر نہیں اڑلائی شہر تمہارے تیجے آدھو کو سام جماؤ اساں بین براد میں لکھ دے لکھ میں دے او لکھ سیادہ دے میں کو سمجھ مجاورہ اکبر نبیدہ تیریا منت شبیر دلاؤ میری آلیہ بین آج بیرم نہیں دلالہ بین او ماتمیاں میرے امام نانے دی مزار سے آ کھڑے رو رو کے کھڑا دے نانا اللہ دے دین دی بقا دے خاطر نانا تیری شریعت دی بقا دے خاطر نانا وطن پیا چھڑے نا او پنڈی دے غیرت من مومنا او نانے دی پاک مزار تے جھڑ پہ بطو کا چھوٹا چل اللہ گواہ رو دا بیٹھے تے رو رو کے بیٹھا دے وطن کچھ اور کے میدان میں کربلا نانا ہائے وطن کچھ دادے نسلا علاقے والے ہو جنا میرے آقا فرمائنا نہ وطن چھڑنا دین بچنا او ماتمیاں او نبیاں دے سردار دے پاک مزار علی آوار شبیر جی نانا سیادہ دے میرے لال تو میری مزار دچرا بلے نامے تو جو تریا وینا ہے میری مزار دچرا کون بلے سی جھاڑ پہ لانے دی مزار بطول دا چھوٹا چارو دا بیٹھے تے رو کے بیٹھا دے تیلا چڑا رو بلے سی ماتم کا ترے مدہ بھی جائے دے جنہیں تے آتما ہائے ہائے نا آسور کے وطن تے ایک کون
جنا میرے آقا فرمائے لانا دھی ٹکائی ہوئے نا جیڑی تیری پاک مزاد کرا بلے سی نبیان سردار پیارے شبیر دی لانا سیدہ دے میرے لاب تیری جرد ملکہ دی میری دی بلونی شکلالی تیرا سونا بچہ دی اکبر میری شکلالا ہو جو دی اکبر میں منڈے دی بائلے سونے بچے کو سیرے پانے بائیں بھگا دا پتو بلگنے رجو نے میرے امام رو کے کھڑا دے جے ہو دا باکا تمہیں کبر تشریف رکھیں. آپ ہمارے ملک کے انتہائی مقبول قابل احترام اور نامور ذاکر جناب چودھری شجر حسین شجر صاحب کے نواز سے جناب ذاکر اون عباس شجر منڈی باودی مجلس سے خطاب فرمائیں گے. میں تمام سادات المؤمنین سے جو باہر تشریف فرما ہے ان سے پرزور گزارش کروں گا کہ وہ امام بارگاہ کے اندر تشریف فرما ہوں. مولا کے یہ انتہائی مقبول مدافعان ذکر محمد و اہل بیت محمد کی سعادت سے مستفید فرمائیں گے. قبل اس کے کہ وہ ذکر شروع کریں یہ چند ایک مجالس پاک کے اعلانات ہیں، یہ نوٹ فرما لیجیے گا. کل 26 ربیع الاول کو موڑا نبی شاہ کے مقام پر سالانہ مجلس عزا منعقد ہوگی. ملک کے نامور ذاکرین علماء خطاب فرمائیں گے. مجلس کے علاوہ شبیہ علم اور شبیہ ذکرہ برآمد ہوں گے. علاقہ بھر کی ماتمی سنگتیں تشریف لائیں گی. جملہ مؤمنین سے اور خصوصاً ماتمی افراد سے جو شرکت کی سزا ہے. اسی طرح 27 ربیع الاول کو جھمٹ کے مقام پر سالانہ مجلس عزا منعقد ہوگی. پاکستان کے نامور ذاکرین علماء خطاب فرمائیں گے. جملہ مؤمنین سے جو شرکت کی استدعا کی جاتی ہے. 28 ربیع الاول کو ترکیاں کے مقام پر سالانہ مجلس عزا منعقد ہوگی. مجلس کے علاوہ شبیہ علم اور شبیہ ذکرہ برآمد ہوں گے. ملک کے نامور ذاکرین علماء خطاب فرمائیں گے اور علاقہ بھر کی ماتمی سنگتیں تشریف لائیں گی. جملہ مؤمنین سے اور خصوصاً ماتمی افراد سے جوب در جوب اور برباد شرکت کی استدعا کی جاتی ہے. اسی طرح 7 صفر المظفر کو طوطا سیدہ کلر سیدہ سید طاہر کاظمی صاحب کے زیر انتظام سالانہ مجلس عزا منعقد ہوگی، جس سے جناب ذاکر یاسر رضا جھنڈوی، جناب ذاکر شہنشاہ نقوی منڈی باودی، جناب علامہ سید اسد اللہ بخاری لاہور اور جناب ذاکر مہدی بلوچ آف لالیاں چجوٹ لالیاں ذکر محمد والد محمد بیان فرمائیں گے. اختتام مجلس پر شبیہ علم اور شبیہ ذکرہ برآمد ہوں گے. علاقہ بھر کی ماتمی سنگتیں تشریف لائیں گی. جملہ مؤمنین سے اور خصوصاً ماتمی افراد سے جوب در جوب شرکت کی استدعا ہے. 13 صفر المظفر کو امام بارگاہ ڈوک حیدری موجہ قرآن میں سالانہ مجلس عزا سخی حیدری صاحب کے زیر انتظام منعقد ہوگی، جس سے جناب ذاکر عامر عباس ربانی، جناب علامہ غلام جان جتوئی، جناب ذاکر سید نجم الحسن صاحب نوتک، جناب ذاکر اعجاز حسین جھنڈوی، جناب ذاکر سید علی رضا بخاری آف داؤد خیل، جناب ذاکر قاضی وسیم عباس آف ملتان، جناب ذاکر نہید عباس جنگ، جناب ذاکر غلام عباس لطن، جناب وکیل اعلی محمد علامہ بشارت حسین امامی، جناب ذاکر ملک علی جواب رکن، جناب خطیب ولایت جناب مولانا محمد علی حیدری،
जनाब मौलाना काज़म अली साहब और ज़ाकिर अहले बैत मलिक इमरान अब्बास साहब ज़िक्र मोहम्मद अहले बैत मोहम्मद बयान फरमाएंगे। ठीक शाम 5 बजे जुलजना पाक और गाजी सरकार का अलम बैठक बड़ी शाह लतीफ़ सरकार से बरामद होगा और जिससे बल्कि सैयद जाफर हुसैन शाह साहब मरहूम के घर से बरामद होता हुआ हैदरी माँ बारगाह में इख्तिताम पजीर होगा। इलाका बार की मामूली संगतें तशरीफ लाएगी। जुमला मोमिन से जौब का जौब शिरकत की सदा है। इसी तरह 13 सफर मुजफ्फर को रोकतामी रवात में से होगी। पाकिस्तान भर के नामवार फरमाएंगे। मजलिस के अलावा शबी अलावा और शबी बरामद होंगे। तमाम उम्मीद से और खुसूसन बाकी अल्लाह से पुरजोर शिरकत की सलाह है। 13 सफर को ही लोग सईदा निज़ जो उदार मजलिस मुनक़िद होगी जिसे ज़ाकिर सैयद सज्जाद हुसैन शाह साहब शुमारी सईदा खतीब वलायत अल्लामा कल्ब अब्बास साहब सरगोदा जनाब ज़ाकिर जाबिर अब्बास नैयर जनाब नन्ना ज़ाकिर शजर अब्बास शजर और जनाब ज़ाकिर अली अब्बास अलवी ज़िक्र मोहम्मद वलद मोहम्मद बयान फरमाएंगे। जुमला मोमिन से जौब का जौब शिरकत की सलाह है। सफर का दूसरा एतवार डोक शेखा नफ्स थाना रवाल छतीपुर सालाना मजलिस अज़ा साजिद भट्ट साहब के ज़ेर इंतज़ाम हस्ब साबिक़ साली मुनक़िद होगी। पाकिस्तान भर के नामवर उलमा का फरमाएंगे। इख्तिताम मजलिस पर शिबी अलामा सरकार गाज़ी सलाम बरामद होगा। इलाका भर की मादरी संगतें तशरीफ लाएंगी। तमाम मौजूद से और खुसूसन मादरी अल्लाह से जौब का जौब शिरकत की सलाह दी जाती है। ये 2 अक्टूबर बामकाम नंदला जटाल इमाम बारगाह कसरे साहिब नासर में मजलिस मुनक़िद होगी जिसे अल्लामा शेख सखावत हुसैन उम्मी साहब खतीब मोहम्मद नक्की इमरान जाफरी साहब जनाब ज़ाकिर इमरान अब्बास पूरे वाला जनाब ज़ाकिर गुलाम जाफर जनाब ज़ाकिर सैयद जाफर रानी ज़िक्र मोहम्मद वाले बैत मोहम्मद बयान फरमाएंगे। ठीक दिन 11 बजे राजा ज़ाकिर साहब के घर से अलम सरकार गाज़ी बरामद होगा। इलाका भर की मादरी संगतें तशरीफ लाएंगी। तमाम उम्मीद से और खुसूसन मादरी अज़रात से जौब का जौब शिरकत की सलाह की जाती है। मैं कबल इसके कि ज़ाकिर साहब को ज़ेब मिंबर करो, मैं जो सादात मोमिनी ये बाहर तशरीफ फरमा है इनसे पुरज़ोर गुजारिश करूँगा कि हाल के अंदर पंखे भी चल रहे हैं और बड़ा अच्छा माहौल है और ज़ाकिर साहब भी जो है वो खूबसूरत अंदाज में ज़िक्र की सादत से मुस्तफ़ीद फरमाएंगे। आप चूँकि खलीफा बिला फस्ल के मानने वाले हैं, यूँ फासला रख के बैठना आपके लिए जो है वो अच्छा नहीं लगता। आप तमाम सादात मोमिनी मिलजुल कर एक गुलदस्ते की शक्ल में तशरीफ फरमा हूँ ताकि मजलिस का बाकायदा माहौल बने और मौला के ये इंतहाई मकबूल और बेहतरीन मलाकान जनाब ज़ाकिर औन अब्बास शजर जो कि सुल्तान ज़ाकिरीन जनाब चौधरी शजर हुसैन शजर साहब के निवासी हैं, बड़े अच्छे ज़ाकिर घराने के नामवर ज़ाकिर हैं। आप खूबसूरत अंदाज में इनको समाअत फरमाएं और मोहम्मद वाले बैत मोहम्मद से सौदा रहने हासिल पाएं। इनकी आमद कीजिए, अपनी जुबानों को मुअत्तर कीजिए। बावाज़ बुलंद नाराए तकबीर, नाराए रिसालत, कुल्ले ईमान, नाराए हैदरी। अगरचे रन में सर अपना कटा गया है हुसैन, अगरचे रन में सर अपना कटा गया है हुसैन, मगर यजीद के सर को झुका गया है हुसैन। मिला सकेगा ना कोई हक को बातिल को कि दरमियान में रास्ता बना गया है हुसैन। या अली मिला सकेगा ना अब कोई हक को बातिल को कि दरमियान में रास्ता बना गया है हुसैन। और ये ज़लज़ले यूं ही आते नहीं जमाने में, ये ज़लज़ले यूं ही आते नहीं जमाने में, ज़मीन की सात तहों को मिला गया है हुसैन। और अज़ल का तख्त भी ताजे अबद भी उसका है, अज़ल का तख्त भी
تاج ابد بھی اس کا ہے کہ اگلے پچھلے زمانوں پہ چھا گیا ہے حسین، اور نہ مال اوپر رہا اور نہ دولت دنیا، امیر شام کو مفلس بنا گیا ہے حسین۔ حیدری یا جناب ذاکر اور عباس شجر اپنے مخصوص انداز میں ذکر کی سعادت کے لیے تشریف لا رہے ہیں۔ بابا دلہ ضرور پر